حضرت صدیق اکبر رضی اللہ تعالی عنہ دی اہل بیت نال محبت۔ ایک موقع تے اسلام دے پہلے خلیفہ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دے سامنے اہل بیت دا ذکر ہویا تے آپ رضی اللہ عنہ نے فرمایا، اس ذات دی قسم جس دے قبضہ قدرت وچ میری جان ہے، رسول پاک صلی اللہ علیہ وسلم دے رشتے داران دے نال چنگا سلوک کرنا مینوں اپنے رشتے داران دے نال چنگا سلوک کرن تو زیادہ محبوب تے پیارا ہے۔ اسی طرح ایک واری حضرت سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا، رسول کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے احترام دی وجہ تو اہل بیت دا احترام کرو۔ صلو علی الحبیب صلی اللہ علی محمد۔